دوستو کی حال چال ہے جناب تسی ویکھدے پئے غلام ایم ٹی وی تے میں تہاڈا میزبان ہاں حاجی غلام محمد دوستو سب تو پہلے اپنے چینل نو کرنا سبسکرائب تے نال لگے بیل آئیکن نو کرنا کلک تاکہ ساری اچھی تے نویں ویڈیو دا نوٹیفیکیشن ہمیشہ طرح ویراں تے بھراواں نو ملدا رہے سب تو پہلے اج جناب ایک پہلا چوٹی دی ویڈیو لے کے آیا سوئی سوائی چوٹی ہے باقی شوق والی چوٹی ہے بھراواں نے شروع تو لے کے آخر تک جناب ویڈیو ضرور ویکھنی ہے باقی ویڈیو اچھی لگے تو اپنے چینل میں شیئر تو لائک مفت میں کمنٹ ضرور کرنے نے باقی شوق دے مل نہیں ہوندے شوق ہی ہوندا اللہ دے فضل نال مجھ دا حوانہ اللہ دے فضل و کرم نال گلاں نال نہیں کیمرے دی نظر ہے تنی تو لے کے سار تک روانہ سونا تھن ماشاء اللہ پوری لوکیشن تے چارے تھن ماشاء اللہ چو نکراں تے لائی کھڑی ہے اے جناب پہلا وارا سوئی ہے کنے دن ہو گئے نے کنا مالک مول کردا ہے اگے چل کے ساریاں گلاں مالک تو سانجھا لواں گے باقی میرا کیمرہ مین اپنے کیمرے دی نظر نال بھراواں نوں تسلی کرواوے گا اللہ دے فضل و کرم نال ماج دا سبے دا وانا تنی تو لے کے سار تک روانہ باقی چوٹی دا قد اللہ دے فضل نال چنگا لام چنگی کڈا پٹھا ٹاک کیمرے دی نظر ہے شاہکاری اللہ دے فضل نال اور ماشاء اللہ چارے کسے جی چاہ پیو والے پیالے باقی لینے دینے مقدر سودا نا نصیب دے بھراواں نوں سفر کر کے محنت کر کے نیلی دے جانور وکھائے جاندے نے بھراواں دے شوق پورے کرائے جاندے نے پوری بریک ماشاء اللہ جی ٹیشو پیپر ہوندا ہے لتاں تو فٹ فٹ باہر لائی کھڑی ہے اونا وانا اگے اونا ہی پچھے جناب باقی کنی ولایت نکی نکی سنگھی سنگھی اکو جی اک ماشاء اللہ ماج دا قد چنگا لام چنگی باقی جناب اگو ماج بالکل پتلی پچھو منجے جنی چوڑی باقی میرے کیمرے دی نظر ہے بھراواں نے تسلی کر لینی ہے خور ماشاء اللہ چارے کسے وزن چنگا اللہ دے فضل نال باقی ساریاں گلاں مالک تو سانجھا لینے ہیں آج صاحب السلام علیکم جی آج کی حال ہے شکر ہے جی ایسا مجھ ماشاء اللہ ایک ہیرا اللہ دے فضل نال جی آپ ہیرے نو ہیرا آخنا ایویں جناب ہر مجھ نو آپ ہیرا نہیں کدے آخیا چوٹی پہن لینا گارنٹی نال گھر دی پہن لینا سوئی حالی چھگی موہ اچھا موہ چھگی ہے تے پہلا وارا سوئی ہے ایسا سوئی نو کنے دن ہو گیا تیسرا دے جی آج تیسرا دن اچھا مگر کٹا وکھانے بعد چ ایسا سوئی کڑی ہے پہلی تو گل ہے کھانا دی گارنٹی آپ لو نو خوش کرے تو نویں اچھا لو نو خوش ہوئے موٹا چومن تے پھر آپ کو لے جاوے کار دی چوٹی ایسا بڑے ماشاء اللہ اچھے بندے ہو تسی اللہ تعالیٰ تھوڑی زندگی لمبی کرے مائی تھوڑی شوق والی ہے ٹھیک ہے شوق دے مل میں پہلی کہہ کے نہیں ہوتے چوٹی میرا کیمرہ مین کھائی جانا آپ نال گل بات پوری کرنی ہے تاکہ بھراواں نوں سمجھ آوے کہ اج حاجی صاحب ایک حاجی صاحب دی انشاءاللہ ویڈیو لے کے آئے نے تے اللہ دے فضل نال ایک تہاڈی اج تو کوئی دو سال پہلے ایک چوٹی فیصلہ باغ کر لی سی اللہ دے فضل نال ویچی ایتھے دریا دے تے کھڑا اللہ دے فضل نال فیصلہ باغ تک سنی جا سی اے گل ہے بزرگ بندے جے گلاں صاف کرنی نے حاضر وقت جیڑا دودھ آپا ٹھنڈا اگلے دا لوں لوں راضی ہوئے تسلی کرے کنڈے تے رکھ لوے کنڈے تے رکھے ماں دا دودھ 15 سیر مل لوے کوئی بچے نوں چھڈ کے اچھا اگاڑی ماں دی 2.5 سیر ہوے تے لوے ہوا دو سیر ہوے تے نہ لوے اگلی جوڑی اگر 2.5 سیر گاڑی ہو اگلی جوڑی جو ٹھیک ہے سارا جناب دو ٹائم دا 16 کلو 16 کلو 15 کلو ٹھیک ہو گیا ایسا بڑا گل اس طرح دی ہے کوئی ویر یہ چوٹی اپنی آن لائن لو یا کوئی برا سفر کر کے آوے یہ آپ نے پیار محبت نہ چوٹی دینی ہے ٹھیک ہے جس طریقے دے تسی جی جے پیار محبت والے ماشاء اللہ تے کیونکہ بندے چیز ہی ہوندی تعریف آپ دی ویکھی نا ایتھوں ویکھی کوچ آ ساری بال لا چھڈ دو تسی کوئی مسئلہ نہیں اچھا موڑے وکھی ویکھ ماں دی ہاں وکھی ویکھ ماں دی نگی ہمدی ہے وکھی بالکل جے پتاسا ہوندا ہے ہاں اچھا صاحب تھنا دی گارنٹی تے پھوارے دی گارنٹی چوائی دی گارنٹی آئی سمجھ باقی اللہ دے فضل نال تسی یہ گل کرتے پے ہو اپنی چوٹی 20 سیری ہے 20 سیری اللہ دے وقت اپا 15 لیٹر دی گارنٹی دے ہن مناس ہاں ٹھیک ہو گیا ہن دے پیسے دسنے جو پیار محبت والے کتے اپا نا ویچ دینی ٹھیک ہے کتے گھر پٹ بڑا منگے رکھا ہن 7 لاکھ مول بولو 7 لاکھ
ماں میری 7 لاکھ دی ہے، 20,000 جیڑی تسی پیار محمد کراونا کرا لما، 6,70,000 دی کوئی جی چل کے آوے تے خدمت ہو دی، پیار سیوا پیار محبت نہیں چمدا 2,000 صحیح گل ہے، صحیح گل ہے، کاٹا وعدہ ہو جانا صحیح گل ہے، گھر دی اپنی کیڑی خریدی ہے یہ، ماں نے پیرو کا دے ٹوری نہ مایا دی، ماں دی چھورا میں 6,70,000 دے وچ انشاءاللہ حاجی صاحب تو پیار محبت ضرور کرواواں گے، باقی چوٹی اللہ دے فضل نال شوق والی ہے تے شوق دے مل چھڑ دے شکین لوگ انشاءاللہ جان دے نے ٹورے لے کے جی نواب دا ٹورا ہاں، مگر کٹا کیمرہ مین صاحب تسلی نال اج 3 دن ہو گئے جناب سوئی نو اللہ دے فضل نال کیمرے دی نظر ہے جتھے میں پیر رکھ لی چاہ تے اگے نہیں رکھنا اچھا کیمرے دی نظر ہے پراواں نے تسلی کرنی ہے ماشاء اللہ تے ماشاء اللہ دے کمنٹ ضرور کرنے نے باقی ترتی فرتی دا بہانا اللہ دے فضل نال کیمرے دی نظر ہے قد ماشاء اللہ چنگا لام چنگی اللہ دے فضل نال نمبر جناب 0348-0684-8 یہ جناب اپنا واٹس ایپ نمبر ہے یہ اپنا ایمو نمبر ہے ملانے جناب ایک اچھی تے نئی ویڈیو دے نال اللہ نگہبان پاکستان زندہ باد